جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اور دس خاطر کس نو انج ستاؤ گے دس خاطر کس نو انج ستاؤ گے گل گل دے نال جڑا کے دے نال لاؤ گے گل گل دے نال جڑا کے دے نال لاؤ گے اور بچیاں دی ہر گل باپ سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دیاں گستاخیاں نہیں کیتیاں اپنے باپ دا بے قدر کیتا تے بڑے ادب دے نال بلایا بڑے ادب دے نال مخاطب کیتا بڑے ادب دا تقاضے دے نال بولے ابراہیم فرمایا اذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے ابو جی جڑے سن دے نہیں جڑے نفع نقصان دے مالک نہیں اللہ اکبر کبیرہ جڑے نفع نہیں دے سکدے جڑے نقصان نہیں دے سکدے او مشکل کشا بھی ہو سکدے او مشکل کشا نہیں ہو سکدے او حاجت روا نہیں ہو سکدے او بگڑیاں نہیں سوار سکدے اللہ اکبر دے بڑے پیار دے نال دعوت دتی یا ابتی انی قد جانی من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا یا ابتی اے ابو جی قد جانی من العلم اللہ تعالیٰ نے میں ایسا علم عطا کیتا میں جس علم نو ابو جی تسی نہیں جان سکتے جس علم نو تسی حاصل نہیں کیتا یعنی اللہ تعالیٰ نے میں نبوت عطا کیتی ہے اللہ ابو جی میری گند من لاؤ میں تمہانوں جنت والے راستے دے لے کے جاواں گا اللہ اکبر کبیرہ یا لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا ابو جی شیطان دی پوجا نہ کریا جے ابو جی شیطان دے آنکھیں نہ لگیا جے ابو جی شیطان دا کہنا نہ منیا جے کیوں ابو جی اللہ دا بھی دشمن ہے اے بندے دا بھی دشمن ہے اللہ اکبر کبیرہ انہیں بندے دے نال بھی دشمنیاں کرنیاں نے انہیں اللہ رحمان دے نال بھی دشمنیاں کیتیاں نے للشیطان ولیہ ابو جی شیطان نو بیلی نہ بنایا جے ابو جی شیطان دے بیلی نہ بنیا جے اللہ اکبر جدو اتنیاں گلاں ہویاں باپ سندا رہیا یکدم بولیا جویں کہہ لو جے بولے ہی بولے تے پکڑ تولے اللہ اکبر باپ بولیا قال راغب انت عن آلہتی یا ابراہیم اگر تو باز نہ آیا ابراہیم اگر میرے الہ دیا نفیاں کردا رہیا ابراہیم میرے معبوداں دی نفی کردا رہیا پھر یاد رکھ لیلا انہو تنتگی لارجمنک وہجرنی ملیا ابراہیم میں تینوں کرو کٹ دیاں گا میں تینوں رجم کر دیاں گا میں تینوں مار دیاں گا میں تینوں قتل کر دیاں گا اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم نے جدوں اتنیاں باتاں سنیاں نے ابو جی ہوے بندہ مواخذ تے شرک ہوے ابو مواخذ بندہ مرد برداشت نہیں کردا قال سلام اگر کوئی نے دیاں گلاں نے تے ٹھیک ہے میں تیرا گھر چھوڑ کے چلا جانا ساستغفر لك ربی انه كان بی حفیہ لیکن ابو ساری زندگی میں تیرے واسطے دعا
کرتا رہاں گا ابو ساری زندگی میں تیرے واسطے ہدایت دیاں دعاواں کراں گا ابو تیرے واسطے رہنمائی دیاں دعاواں کراں گا اللہ اکبر میں قربان جاواں حضرت ابراہیم اپنے گھر سے نکلے نے کردار نیم ایک علاقہ میں اس علاقے سے بستی ہے اس بستی دا رخ نہیں تھا اللہ اکبر اس بستی کے اندر ایک مقام حرام ہے اللہ اکبر میں قربان جاواں میرا ابراہیم باپ نو الوداع کہہ کے آیا تو میرے پتہ بدن چھڑنا کتنا مشکل ہوندا وے جتھے بچپن گزاریا ہووے جتھے جوانی گزاری ہووے میرا ابراہیم اکل کے باپ نو الوداع کر کے نکل آیا حضرت ابراہیم کلی جان لے کے نکلیا اور نکلیا میرا ابراہیم اپنے گھر وچوں نکل آیا کردان نین ایک بستی ہے اس بستی کے اندر ایک مقام حرام ہے اس مقام کے حضرت ابراہیم علیہ السلام دے چاچے دا گھر ہے اپنے چاچے دے گھر اندر آ گئے ایتھے بھی دعوت کے تبلیغ دا کام کر دے رہے تو ہی دیاں دعوتاں دے رہے اللہ اکبر وقت گزریا ٹائم گزردا گیا جدوں چاچا بھی اک گیا تے چاچے نے جناب اللہ دو چیزاں حضرت ابراہیم دے اندر دیکھیاں ایک تے ابراہیم شریف بڑھائے شرافت دا پہ کرے اللہ اکبر کبیرہ تے دوسرے نمبر تے حضرت ابراہیم علیہ السلام دا یہ دل اندر خیال آیا اگر میں اپنی بیٹی دا رشتہ دے دیواں ہو سکتا ہے ابراہیم تو ہی تو انکار کر دے میں اللہ اکبر بیٹی سارا دا رشتہ دے دی